صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ۔ آقا دے نام دینے آداد بانویں، آقا دے نام دینے آداد بانویں، آقا دے نام دینے آداد بانویں، شالا ایرین مینوں بھی یاد بانویں، شالا ایرین مینوں بھی یاد بانویں، سلے علا پڑھن دی عادت بنا لے تو، سلے علا پڑھن دی عادت بنا لے تو، رکھ سن ہمیشہ تینوں بھی شاد بانویں، رکھ سن ہمیشہ تینوں بھی شاد بانویں، آقا دے نام دینے آداد بانویں، جے نہیں یقین تینوں تک لے پکار کے، جے نہیں یقین تک لے پکار کے، سن دے نے سارے دی فریاد بانویں، سن دے نے سارے دی فریاد بانویں، میں کس طرح بلاواں مدنی دے معجزے، میں کس طرح بلاواں مدنی دے معجزے، کیتا اے اجڑیاں نوں آباد بانویں، کیتا اے اجڑیاں نوں آباد بانویں، اور بانویں بظاہر ایک چھوٹا سا عدد ہے، اگر ہم پیسوں میں بھی دیکھیں کچھ بھی نہیں، اس کی ویلیو کچھ نہیں بانویں، لیکن یہ شعر دیکھیں طاہر رحیم صاحب کیا کہتے ہیں، رکھ دے کروڑاں تو نے ود کے فضیلتاں، رکھ دے کروڑاں تو نے ود کے فضیلتاں، گنتی چ پاویں رکھ دے تعداد بانویں، گنتی چ پاویں رکھ دے تعداد بانویں، اللہ دی بارگاہ چوں نہیں رد ہوئے کدی، اللہ دی بارگاہ چوں نہیں رد ہوئے کدی، کیتے نے جیڑے جیڑے ارشاد بانویں، کیتے نے جیڑے جیڑے ارشاد بانویں اور مقطع
ओगन बड़े ने पावें ताहिर नईम दे, ओगन बड़े ने पावें ताहिर नईम दे, महशर च फिर भी करसन इमदाद बानवे, महशर च फिर भी करसन इमदाद बानवे, आका दे नाम देने आदाद बानवे, शालाए रैन मैनू भी याद बान